الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين سبحان اللہ ماشاءاللہ. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سبحان وَلَسَوْفَ يُعْطِيكَ رَبُّكَ فَتَرْضَى. اللہ. آمنت بالله صدق الله مولانا العظيم. قال النبي صلى الله تعالى عليك وسلم كلهم يطلبون رضائي وأنا أطلب رضاك يا محمد. سبحان اللہ. إن الله وملائكته يصلون على النبي برحق یا نبی ماشاءاللہ. يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام یا رسول اللہ. سارے مل کے پڑھ لو. الصلاة والسلام الصلاة والسلام علیک یا رسول اللہ. ایک نعت میں پڑھنا چاہنا توڑے ذوق واسطے. جے میرا ساتھ دو گے انشاءاللہ میری جتے حاضری لگنی تو آڈی بھی ہوتے لگے گی انشاءاللہ. تو خاموش کوئی نہ رہے، مل کر حضور دی نعت پڑھنی ہے. نہ دن نہ مہینے نہ ہی سال تے مکنی ہے. نہ دن نہ مہینے نہ ہی سال تے مکنی ہے. اے عام نہ گل حشر نو تیرے لال تے مکنی ہے. میرے خیال تو انہوں سمجھ نہیں لگی تو میں چاہنا کہ ایک باری ہاتھ کھڑا کر کے نعرہ لگاؤ. نعرہ تکبیر انجنی محبت والا نعرہ لگاؤ. اور توڑے نعرے دی آواز انشاءاللہ غمت خضرہ تک جائے گی. اس میں پڑھو سارے. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، جشن میلاد مصطفیٰ سیدی مرشدی. پڑھو سارے. نہ دن نہ مہینے نہ ہی سال تے مکنی. نہ دن نہ مہینے نہ ہی سال تے مکنی ہے. اے عام نہ گل حشر نو تیرے لال تے مکنی. اور باں جس نے پڑھائی ہے سرکار دو عالم نو. اور باں جس نے پڑھائی ہے سرکار دو عالم نو. او کہندہ پھرے حشر نو لج پال تے مکنی ہے. او کہندہ پھرے لج پال تے مکنی. لنگر سارے نے کھانا ہے تے سارے پھر حق ادا کرو. لنگر کھان دا حضور دے غلام ہو اور حضور دے ذاک کرو نعت خواہاں. مل کے پڑھو. نہ دن نہ مہینے نہ ہی سال تے مکنی. اے گل آمنا حشر نو تیرے لال تے مکنی.
اور باں جس نے پڑھائی سرکار دو عالم نو او کہندا پھر حشر نو لج پال تے مکنے او کہندا پھر حشر نو لج پال تے مکنی اور کنڈ نہ کر تو پنجانو کیا بات مکھ نہ پھر تو باتو حضور کیا اور بات کنڈ نہ کر تو پنجانو پنجانو واہ واہ اور مکھ نہ پھر دوبارہ تو کیا کہ بات جنت جہنم او دی آہلت مکھنی اے جنت جہنم او دی آہلت مکنی اے جنت جہنم او دی آہلت نہ دن نہ مہینے نہ ہی سالت مکنی اے عام نہ گل حشر نو تیرے لالت مکنی سبحان اللہ سبحان اللہ ماشاءاللہ صدر مجلس پیر طریقت رہبر شریعت زینت مشائخ ماشاءاللہ حضرت قبلہ مختوم پیر سید علی رضا گیلانی القادری ماشاءاللہ جگر گوشہ مخدوم المشائخ ماشاءاللہ بدر المشائخ ماشاءاللہ بے شک بے شک حضرت قبلہ سیدنا و مرشدنا فرزند غوث الثقلین حضرت قبلہ سید چند پیر قادری ماشاءاللہ القادری ارگلانی زیب سجادہ قطب العارفین عمدۃ الصالحین برہان الواصلی ماشاءاللہ حضرت سیدنا میاں میر بالا پیر قادری رحمت اللہ علیہ ماشاءاللہ اور اج دی اس پاکیزہ روحانی ایمانی محفل میلاد مصطفیٰ دی سرپرستی عاشق مصطفیٰ میرے بھائی محترم معین علوی صاحب کہ آپ دی ذات بھی علماء اور مشائخ اور عوام الناس دے اندر ایک جانی اور پہچانی شخصیت بے شک بے شک اور آج یہ پہلا موقع ہے کہ میں آپ نو سبق سنا رہا ہوں اور میرے انتہائی قابل قدر بھائی اور میں ہمیشہ اپنے بڑے بھائی دا انہاں نو رتبہ اور بڑے بھائی طرح انہاں دا احترام اور عزت اور انہاں دی قدر کرنا کہ میرے بھائی محترم پیر اعجاز قادری صاحب کہ آپ ایک بہترین عالم دین بعمل انسان اور با کردار شخصیت ہر ایک دے ساتھ ہر ایک دے نال تعلق محبت واسطہ تعلق ایسا ہے ہر پیر ہوئی سمجھدا ہے کہ اعجاز قادری صاحب میرا ہے ہر ایک دے نال اتنا پیار ہر ایک دے نال اتنا تعلق میں پرسوں آپ دا خطاب سی ڈیرہ اللہ فیصل آباد اج میں شام نو سن رہے سی آپ دا خطاب تو میرے بھی آپ بہت پیارے بھائی اور رہنما نے میں ہمیشہ اپنے بھائی بڑے بھائی دی طرح عزت اور احترام اس شخص دا اس وجہ تو کرنا ماں کہ جو اندر ہے وہ باہر ہے
جو دل دے اندر ہے او زبان تے گفتگو ہے. اور اج دی یہ محفل جس محفل دا نام ہے محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم، یہ کوئی عام محفل نہیں، یہ کوئی عام مجلس نہیں، یہ بہت بڑا میلاد ہے اور بہت بڑی مجلس اور محفل ہے. کیونکہ اس مجلس اور محفل دا بانی خود خالق کائنات، کہ سب تو پہلے کائنات نہیں بنی سی، نہ آسمان سی، نہ زمین سی، نہ چند سی، نہ سورج سی، نہ ستارے سن، نہ جن سی، نہ انسان سن، نہ درندے سن، نہ پرندے سن، نہ صبح سی، نہ شام سی، نہ رات سی، نہ دن سی، کوئی چیز نہیں سی. اللہ دے محبوب دا آغاز، آپ دی سیرت دا آغاز، آپ دی شان مصطفیٰ دا آغاز عالم ارواح تو شروع ہویا اور قیامت والے دن عالم حشر و نشر تے مکمل ہوئے گا. جدو بھی کوئی سیرت نگار کسے دی سیرت لکھے گا، او دے بچپنے تو شروع کرے گا جوانی تک، جوانی تو شروع کرے گا بڑھاپے تک. مثلاً آدم علیہ السلام دی سیرت دا آغاز آپ دی پیدائش تو بعد شروع ہویا. حضرت نوح علیہ السلام دی سیرت دا آغاز بھی پیدائش تو بعد شروع ہویا. القصہ کے 1,24,000 انبیاء کرام دی سیرت دا آغاز انہاں دی پیدائش تو بعد شروع ہویا. لیکن کائنات دے اندر ایک ہستی ایسی بھی سی، نہ دے زمین سی، نہ آسمان سی، نہ سورج سی، نہ چند سی، نہ ستارے سن، نہ انسان سن، نہ درندے سن، نہ پرندے سن، نہ دن سی، نہ رات سی، نہ صبح سی، نہ شام سی. کائنات دی کوئی بھی چیز نہیں سی. اللہ کریم نے عظمت مصطفیٰ دا اعلان، میلاد النبی دا اعلان عالم ارواح دے اندر کیتا، اور کلیاں نہیں کیتا بلکہ 1,24,000 پیغمبرانو بلا کے میلاد مصطفیٰ منایا. سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ. ماشاءاللہ بیٹا یار ٹھیک کر، گلا کھا رہے اسپیکر تے. ماشاءاللہ. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ غوثیہ، جشن میلاد مصطفیٰ. پیارے مصطفیٰ دا میلاد عالم حشر تو شروع ہویا، عالم ارواح تو شروع ہویا، اور عالم حشر و نشر تے مکمل ہوئے گا. اور امام اہل سنت الشاہ احمد رضا خان بریلوی رحمت اللہ علیہ، آپ نے اپنی حدیث پاک دے اندر لکھیا کہ خالق نے فرمایا کہ پیارے قیامت والے دن ایک وقت آئے گا کہ میرا ذکر مکمل ہو جائے گا لیکن مصطفیٰ تیرا ذکر پھر بھی جاری رہے گا. سبحان اللہ، سبحان اللہ. محبوب تہاڈا ذکر پھر بھی جاری و ساری رہے گا. اور قیامت والے دن 1,24,000 انبیاء کرام میدان حشر دے اندر جمع ہون گے. ساری دنیا باب آدم کل جائے گی، حضور اج سفارش کرو، آپ فرمان گے اذهبوا الی غیری، کسے غیر کل ٹر جاؤ. پھر حضرت ابراہیم خلیل، حضرت موسیٰ کلیل، حضرت عیسیٰ روح اللہ، القصہ 1,24,000 انبیاء کل ساریاں قومہ جان گیاں، اور سارے نبی کہن گے کہ اذهبوا الی غیری، اج کسے غیر کل ٹر جاؤ، اسی تو آڈی مدد اور سفارش نہیں کر سکتے. لیکن آخر دے اندر جدو عیسیٰ نبی کو جان گے نے، آپ یہ نہیں کہیں گے کہ اذهبوا الی غیری، کسے غیر کو ٹر جاؤ. آپ فرمان گے بیلیو ٹھہرو، میں تو آڈی مدد تا نہیں کر سکتا، لیکن میں تو انو اے دے بوئے تے لے جانا جنہی رب موڑ دا ہی کوئی نہیں گا. سبحان اللہ، سبحان اللہ. اور پھر سارے نبی سب تو اگے بابا آدم علیہ السلام، پھر حضرت نوح علیہ السلام، ابراہیم خلیل اللہ، حضرت زکریا پیغمبر، حضرت یحییٰ پیغمبر، سارے نبی اگے اگے ہون گے، پیچھے پیچھے قومہ ہون گیا. اور مصطفیٰ نے قیامت والے دن سر اپنا سجدے دے اندر جھکایا ہوئے گا. خالق فرمائے گا کہ پیارے
اج سجدے وچوں سر اٹھا کے زلف لہرانا تیرا کم ہوئے گا اور امت نو بری کرنا میرا کم ہوئے گا. اور سارے نبی کہیں گے سب سے اولا ہو اعلیٰ ہمارا نبی, سب سے اولا ہو اعلیٰ ہمارا نبی, سب سے اولا. اور حضور دے دربار بھی جا رہے ہوں گے, سارے نبی پڑھ رہے ہوں گے سب سے اولا اعلیٰ ہمارا نبی, اپنے مولا کا پیارا, اپنے مولا کا پیارا ہمارا نبی. رو آپ دے دادا جان حضرت ابراہیم خلیل اللہ آپ فرما رہے ہوں گے خلق سے اولیاء اولیاء سیروں سن, خلق سے اولیاء اولیاء سیروں سن, سب رسولوں سے اعلیٰ ہمارا نبی, سب رسولوں سے اعلیٰ ہمارا نبی. اور ساڑھے نبی سب رسولاں تو اعلیٰ نبی. بے شک بے شک. کلمہ شریف دیکھ لو, رب نے آدم علیہ السلام نو کلمہ دیتا لا الہ الا اللہ, آدم صفیح اللہ. حضرت نوح نو کلمہ دیتا لا الہ الا اللہ, نوح نجی اللہ. حضرت ابراہیم خلیل نو کلمہ شریف دیتا لا الہ الا اللہ, ابراہیم خلیل اللہ. حضرت اسماعیل نو کلمہ شریف دیتا لا الہ الا اللہ, عیسیٰ روح اللہ. حضرت اسماعیل ذبیح اللہ نو کلمہ دیتا لا الہ الا اللہ, اسماعیل ذبیح اللہ. حضرت موسیٰ نو کلمہ دیتا لا الہ الا اللہ, موسیٰ کلیم اللہ. حضرت عیسیٰ نبی نو کلمہ دیتا لا الہ الا اللہ, عیسیٰ روح اللہ. لیکن میرے مصطفیٰ نو کلمہ دیتا, ہر نبی دے کلمے دے اندر نقطہ ہے مگر میرے مصطفیٰ دا کلمہ ہی نقطہ تو پاک ہے. سبحان اللہ سبحان اللہ. لا الہ الا اللہ, میرے سلطان باہو نے فرمایا کہ 12 الفاظ نے لا الہ الا اللہ, 12 الفاظ نے محمد رسول اللہ, 12 الفاظ نے لا الہ الا اللہ, 12 الفاظ نے محمد رسول اللہ. سلطان باہو نے فرمایا کہ نہ پہلے 12 الفاظاں تے کو نقطہ ہے نہ آخری 12 الفاظاں تے کو نقطہ ہے. خالق نے کائنات نو سمجھا دیتا کہ لوگوں بھیجن والا بھی بے مثال ہے, آن والا بھی بے مثال ہے. نعرہ تکبیر, نعرہ رسالت, نعرہ حیدری, نعرہ غوثیہ, پیر سید علی رضا شاہ صاحب. پھر اس رب دی بے نیازی دیکھو, معراجہ دی باری آئی, آدم علیہ السلام نو معراج کرایا جنت دے اندر, حضرت نوح علیہ السلام نو معراج کرایا کشتی دے اندر, حضرت ابراہیم نو معراج کرایا اگ دے اندر, حضرت اسماعیل نو معراج کرایا چھری دے نیچے, حضرت موسیٰ کلیم نو معراج کرایا کوہ طور پہاڑ تے بلا کے, حضرت یوسف پیغمبر نو معراج کرایا کھو دے اندر جا کے, حضرت یونس پیغمبر نو معراج کرایا مچھلی دے شکم دے اندر بھیج کے. لیکن جدو میرے اور تواڈے محبوب دی باری آئی سارے نبیاں نو معراج فرشی ہویا لیکن مصطفیٰ نو معراج عرشی ہویا. سبحان اللہ. سارے نبیاں نو معراج رب نے فرش تے کرایا لیکن مصطفیٰ نو معراج عرش تے کرایا. اور پھر ایسا معراج کرایا جدو محبوب علیہ السلام معراج والی رات رب دے دربار دے اندر پہنچے, رب نے کہا کہ سونیا کچھ لے کے ہیں, آپ نے کہا ہاں تحیات للہ والصلوات والطیبات. رب نے کہا السلام علیکہ ایھا النبی ورحمت اللہ, محبوب بولے السلام علینا وعلی عباد اللہ الصالحین. محبوب کائنات علیہ السلام نے جدو بارگاہ لم یزل اندر حاضر سن, اللہ دی توحید
اللہ دی حمد بیان کیتی. رب نے کہا کہ سونیا اج سبب نال تو آیا مینوں ملن واسطے تے میرا دل کردا ہے کہ تیری امت دے بارے فیصلہ نہ کر لیے. محبوب نے کہا یا اللہ کر کی کرنا چاہنا. رب نے کہا کہ سونیا میرا فیصلہ اے وے کہ قیامت والے دن جڑے چنگے لوگ ہون گے وہ میرے ہون گے. مصطفیٰ کریم مسکرا کے کہنے لگے فیصلہ ہو گیا. خدائی فیصلہ اے وے کہ چنگے تواڈے ہون گے اور مصطفی فیصلہ اے وے کہ مندے میرے ہون گے. اور شاعر کہندا سب تو چی شان والا سارے پڑھ لو سب تو چی شان والا تے سب نو سینے لاون والا تے سب نو سینے لاون والا تے رحمتاں ورتاون والا تے سب تو چی شان والا. اور جنہاں دی پنڈ کوئی نہیں چکدا جنہاں دی پنڈ کوئی نہیں چکدا انہاں دی پنڈ چاون والا تے سب تو چی شان والا تے سب نو سینے لاون والا. اور آخری کا حدیث پاک بخاری شریف دی حدیث رسول ہے کہ آقا علیہ السلام مسجد نبوی دے اندر تشریف فرما سن. اصحاب رسول جمع غفیر سن اور چہرہ مصطفیٰ دی تلاوت کر رہے سن. رحمت عالم صلی اللہ علیہ وسلم دے دربار دے اندر ایک اٹھ آیا. پہلے حضور دا طواف کیتا. طواف کرن تو بعد حضور دے قریب اپنا منہ لے کے سرکار دو عالم دے کنہ دے قریب اپنا منہ کر کے بڑبڑ کیتی. کچھ بولے اپنی زبان دے اندر. اصحاب نہ سمجھے پر مصطفیٰ سمجھ گئے. کیونکہ جی دیاں بولیاں کوئی نہ سمجھے ہو دیاں بولیاں مصطفیٰ سمجھ جاندے نے. حضور رحمت عالم نے فرمایا کہ بیٹھ جا. اٹھ بیٹھ گیا. تھوڑی دیر گزری دا مالک بھی آ گیا. بارگاہ مصطفیٰ دے اندر مالک آیا اور کہنے لگے کہ محبوب اے جڑا اٹھے انہا فرمان ہے شرکس ہے اپنے مالک دی بے ادبی گستاخی کر کے آیا. محبوب علیہ السلام نے فرمایا کہ بیٹھ جا. بلی بیٹھ گیا. حضور نے فرمایا گل سن میری کی گستاخی کر کے آیا. اس کے حق حضور میری نافرمانی کیتی ہے. محبوب علیہ السلام نے تکیا اٹھ ول. حضور نے فرمایا کہ تو بھی کوئی گل کر. اٹھ بولیا کہ حضور میں ساری زندگی تو اس گھر دا نوکر ہاں اس گھر دا غلام ہاں. ساری زندگی یہ وزن میرے تے چکاندے رہے میں چکدا رہا. سواری کر دے رہے میں کراندا رہا. اج تک میں انہاں دا حکم نہیں موڑیا. میں ہو گیا بڑھا. میں ان وزن نہیں چک سکدا. میرے اندر انہی ہمت نہیں. انہاں راتی پیو پترہ نے صلاح کی تھی کہ ابا اٹھ جڑا نے بڑھا ہو گیا بیکار ہو گئے انہوں ذبح کریے آپ بھی کھائیے تے بیلیاں نو بھی کھوائیے. محبوب جدو راتی انہاں نے صلاح کی تھی نے تے میرا دل رویا کہ ساری زندگی اس درد دی غلامی کردہ رہے. ساری زندگی اس درد دا نوکر تے چاکر رہے. آخر اے منو صلہ ملیا. محبوب میں سجے ویکھیا کھبے ویکھیا سامنے ویکھیا پیچھے ویکھیا کہ کوئی ایسی جگہ ہے جتھے منو پناہ مل جاوے. کوئی ایسی جگہ ہے کہ جیڑا میری سن سکے جیڑا میرے مشکل دے اندر کم آ سکے. حضور بس آسمانہ تو آواز آئی کہ جے پناہ چانا تے در مصطفیٰ تے چلا جا. حضور میں تو اڈی بارگاہ وچ آیا. انصاف کرنا فیصلہ کرنا اس در تو خالی کوئی نہیں جا سکتا. اور یاد رکھنا کہ میرے مصطفیٰ کریم
فقط انسانہ دے ہی نبی نہیں سن بلکہ کائنات دے ذرے ذرے دے نبی سن، درندیاں دے نبی، پرندیاں دے نبی، جانوراں دے نبی، پہاڑاں دے نبی، انساناں دے نبی۔ کائنات وچ اللہ نے 18,000 مخلوق بنائی، ہر چیز دے نبی میرے ہی مصطفیٰ سن۔ حضور علیہ السلام نے فرمایا کہ بھی بیلیا ایک گل ہے، اے اٹھ دی قیمت کی نہیں؟ عرض کی تھی حضور اینی قیمتیں؟ سرکار نے حضرت بلال حبشی نے حکم فرمایا کیونکہ بلال حبشی خزانہ مصطفیٰ سن، حضور دے خزانہ دے مسیح سناب۔ آقا علیہ السلام نے فرمایا کہ بلال ایسا کرو اس بیلی نے اٹھ دے پیسے دے دوں۔ حضرت بلال حبشی اٹھے، آپ نے اٹھ دے پیسے دے دیتے، اور دین تو بعد آپ نے فرمایا کہ بیلیا ہونے اٹھ جڑا مصطفیٰ دا ہو گیا ہے، تو مصطفیٰ اٹھ دا ہو گیا ہے۔ بس جس ویلے حضور نے اس اٹھ نو خرید لیا، اٹھ پھر اٹھیا، پھر حضور دا طواف کر کے میرے مصطفیٰ دے کن دے کول آ کے پھر بڑھ کی تھی۔ حضور علیہ السلام نے فرمایا کہ ابو بکر صدیق تو انہوں پتہ ہے کہ اٹھ کی آندہ ہے؟ حضور سانو نہیں پتا۔ میرے مصطفیٰ نے فرمایا کہ اٹھ آندہ ہے کہ سونیا تو میں نو چھری ہیٹو بتائی، رب تیری امت نو جہنم دی آگ تو بچائے گا، کہ تسی میں نو چھری تو بچایا ہے، رب تو اڈی امت نو جہنم دی آگ تو بچائے گا۔ اللہ دے پیارے محبوب دی شان تو قربان جائیے، اس محبوب دے غلام اور عبدی سوں سانو فخر حضور دی غلامی تے، سانو مان حضور دے غلام ہونتے، کیونکہ 1,24,000 پیغمبر دعا کر دے چلے گئے، مصطفیٰ ساڑے زمانے بھی چاہ جائے، حضور ساڑے زمانے بھی چاہ جائے، اور حضرت موسیٰ اور حضرت عیسیٰ نبی دعائے کر دے چلے گئے کہ مولا اگر وہ نبی ساڑے زمانے بچ نہ ہوئے، قیامت والے دن وہ دے غلامہ بچ اٹھا دینا۔ کتنی خوشبختی ہے کیسی اس مصطفیٰ کریم دے غلام۔ اور آخری بات، حضور رحمت عالم صلی اللہ علیہ وسلم جدو آپ مکہ شریف تو مدینہ شریف ہجرت کر کے آئے، آقا علیہ السلام مسجد نبوی دے اندر ایک دن بیٹھے، ایک یہودن ایک بیٹی، قوم یہود دی بیٹی سی، نوجوان سی، مسجد نبوی دے دروازے اگے کھڑی ہو گئی، اور حضور رحمت عالم صلی اللہ علیہ وسلم دے چہرہ مصطفیٰ نو دیکھ، حضور دے چہرہ مبارک نو دیکھن تو بعد آقا علیہ السلام نے فرمایا کہ یا بلال اس بیٹی نو بلا کے لے آؤ۔ حضور دے دربار دے اندر حاضر ہوئی، تے سرکار نے فرمایا کہ بیٹی کی دیکھے آئی؟ عرض کی تھی حضور جدو دا میں تو آڈا چہرہ دیکھ رہی ہیں تے میرا دل اور میرا ذہن ایک اندہ ہے کہ اس سچا نبی ہے، اس سچا نبی ہے، تو میرا یہ دل کردہ کہ میں تو آڈی غلام بن جاؤں۔ حضور نے فرمایا کہ کلمہ پڑھنا تیرا کام ہوئے گا، جنت دینا مصطفیٰ دا کام ہوئے گا۔ حضور رحمت عالم نے کلمہ پڑھایا، بیٹی نو عزت دیتی، گھر چلی گئی۔ گھر جس ویلے پہنچی بس اپنے کمرے دے اندر بے کے گنگناوے، حضور دے اتے نعت، حضور دی تعریف، حضور تے درود و سلام۔ او دا باپ سی نبینا، اکھاں تو نظر نہیں آندہ سی۔ ایک دن بیٹی کہنے لگی کہ ابا میں مدینہ شریف دے اندر ایک حکیم ویکھ کے آئی ہاں، حکیم تے بڑے ویکھے پر اس حکیم ورگا کوئی حکیم نہیں ویکھیا، بڑے بڑے طبیب دیکھے پر اس طبیب ورگا کوئی طبیب نہیں دیکھیا، بڑے بڑے معالج دیکھے پر او دی تشخیص ورگی کسے دی تشویز نہیں۔ ابا جے آنکھیں میں اس حکیم کو دعائی نہ تو انہوں لیا کے دے دیا تو اڈی آنکھاں ٹھیک ہو جان۔ جس ویلے نوجوان بچی باپ نے کہا کہ ٹھیک ہے بیٹا جا، نوجوان بچی اللہ دے رسول دے دربار دے اندر حاضر ہوگی، اور اللہ دے پیارے محبوب دی بارگاہ دے اندر عرض پہ کر دے پیارے محبوب والدہا دے چہرے والے، واللہ دیاں پیاریاں پیاریاں زلفاں والے، والفجر دی پیاری پیشانی والے، یاسین تے توہا دے پیارے پیارے دھندا والے، وما ینتق الہوا دی پیاری زبان والے، ما ذاق البصر دے پیارے سرمے والے، علم نشرہ دے پیارے سینے والے،
असर दे प्यारे जमाने वाले, यदुल्ला दे गोरे गोरे हत्ता वाले, ले अमरू दी प्यारी जान वाले, वजहुल्ला दे नूरानी चेहरे वाले, वमा अरसलनाका इल्ला रहमतल लिल आलमीन। हुजूर दी बारगाह दे अंदर अर्ज की थी कि आका मेरा बाप नबी न है, अखा तो नजर कुछ नहीं आंदा, हुजूर कोई ऐसी मेहरबानी फरमाओ कि मेरे बाप दी अखा विच नूर आ जाए। हुजूर रहमत आलम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने अपनी अड्डी मुबारक उठाई, फरमाया कि सिद्दीक अकबर मेरी अड्डी मुबारक दी जो खाक है पुड़ी बन के दे दे इस बेटी नू। और हुजूर ने फरमाया कि बेटा अखां विच सुरमा सलाई पाना तेरा काम होवेगा और नूर इलाही अता करना मुस्तफा दा काम होवेगा। बस बेटी जदों हुजूर दे पैरां दी धूड़ लैके गई, हुजूर दे पैरां दी मिट्टी लैके गई, अपने बाप दी अखां दे अंदर बिस्मिल्लाह पढ़ के जदों सिलाही पाई, अल्लाह करीम ने एक अख नू रोशन फरमा दिता। जदों दूसरी अख दे अंदर सिलाही पाई, दोवीं अखां रोशन हो गईयां। बाप ने पूछा कि बेटा ये कित्थों दवाई लैके आई है? ते बेटी कहन लगी कि बाबा जिस मुहम्मद नू तू सुबह ते शाम गाना कढ़ना है, उसी मुहम्मद दे पैरां दी धूड़ है। उस यहूदी ने फौरन गजबनाक होकर अपनी बेटी नू डांटिया और अपने बेटे नू कहा कि जल्दी करो, एक सिलाई गरम करके ले आओ और मेरी अखां दे अंदर पाओ, मैं मुस्तफा दी धूड़ अपनी अखां विचों कढ़ना चाहना। अर्शो हवा आवाज आई, जिवें मर्जी कर ले, मुस्तफा दी धूड़ दे सदके ते असी पूरे जिस्म नू पाक कर छड़िया, तेनू जहन्नम तो आजाद कर छड़िया वे। अल्लाह रब्बुल इज्जत मेरी और आपकी हाजरी आखिरी शेर में एक सुनाना चाहना। सज गए यार की को सजाने वाले एजाज साहब दी खिदमत विच पेश कर रहे हैं, सारे बल्कि सारी तुसी हुजूर दे मेहमान हो, क्योंकि महबूब की महफिल को महबूब ही सजाते हैं और आते हैं वही जिन्हें सरकार बुलाते हैं। सुनो, सज गए यार की महफिल को सजाने वाले, सज गए यार की महफिल को सजाने वाले, और मेरे महबूब का मीलाद मनाने वाले, मेरे महबूब का मीलाद मनाने वाले। और किस कदर कौल सच्चा है रजा का ये साइम, और किस कदर कौल सच्चा है रजा का ये साइम, और मिट गए आपके अज़कार मिटाने वाले। व आखिरु दावना अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन।